جوان جناب میرے، کتنا کو انتظار ہے انہاں نوں۔ کھلو تے جا یار، سوڑا کیوں پچھے ہونا؟ کڈھ ہاں تھلے۔ ہاں جی، السلام علیکم۔ کے حال ہے جناب سب دوستاں دا؟ بڑی خوشی والا دن ہے جناب، تہاڈے نال وی شیئر کرنے آں۔ کدھر گئے ہو؟ ماشاءاللہ، اے یوسف، ایہدی جناب PR ہوئی ہے۔ یوسف، مبارک ہووے۔ زینب کدھر گئی؟ اور زینب نوں کارڈ لبھا ہے، ریزیڈنس کارڈ۔ اور اک دی PR ہوئی ہے، اک نوں کارڈ لبھا ہے دوسرا۔ اچھا، کھولو نا یوسف۔ اور ایہہ جناب بڑے خوشی خوشی گئے نیں۔ کھولو، کھولو، بسم اللہ کر کے کھولی۔ کھلو جا، ہن مینوں دوسرے ہتھ چ موبائل، 1 منٹ کھلو۔ لو جی یوسف، ایک سیکنڈ۔ یوسف، ویسے تساں غلط پھڑے نیں۔ اوہ زینب دا کارڈ ہے تے ایہہ زینب دا، اوہدے ہتھ وچ تیرا ہے۔ ماشاءاللہ۔ ہاں۔ اورے کر، میں کھولاں نا تیرا وی۔ آ چل پچھے کر تے۔ کھلو جا۔ او تے ایہہ زینب تیرا ہی کارڈ ہے۔ ہاں، اورے کر، دوسرا کھولیے، اورے کرو۔ دوسرا، ایک منٹ، ہاں، میں کھولنا، بابا کھول دین۔ اور دوستو، ایہہ تہانوں میں اک ہور وی چیز دسنا، 1 منٹ نا۔ ہاں، اوہنوں چا دے، اوہنوں چا دے توں اوہدا کارڈ نا، کھلو جا۔ 1 منٹ جناب، اے یوسف صاحب، تیری PR ہی، مبارک ہی۔ اچھا، ہن تہاڈے نال اک گل شیئر کرنی ہے۔ ویکھو نا، میرے دو بچے نیں، ماشاءاللہ، اک دی PR ہے، اک نوں کارڈ لبھا ہے، دوویں ایتھے پیدا ہوئے نیں۔ اسی لوک سوڑے پے جانے آں۔ سوڑیاں نہیں پینا، کے نال دا ہے، اوہدی وجہ کہ ایتھے تسی قانون نوں فالو کرنا ہے۔ کیونکہ جیہڑی زینب میری بیٹی جنہوں کارڈ لبھا ہے، اوہ جناب میری، ایتھے 3 سال توں پہلاں میں اپلائی کیتا کارڈ۔ اگر میں 3 سال توں بعد کردا اپلائی، اوہنوں وی PR ملنی سی۔ اور دوسرے نمبر تے میرے بیٹے نوں ایتھے 3 سال توں اتے ہو گئی سی عمر اوہدی۔ اگر ماں باپ کولے جیہڑی نیشنلٹی ہے نا، اگر تہاڈا بچہ پیدا ایتھے ہوندا ہے، ایہہ ماشاءاللہ میری بیٹی زہرا ہے، اوہنوں جناب میری پاسپورٹ لبھا ہے جس ویلے پیدا ہوئی ہے۔ ظاہر ہے ساڈے کول نیشنلٹی سی سویڈش۔ تے صرف گل کرن دا مقصد ہے کہ اسی قانون نوں نا فالو نہیں کردے۔ اسی کہنے آں، او جی یہ ہو گیا، وہ ہو گیا، ساڈے پیپر نہیں ہوندے پئے۔ بالکل نہیں، کیونکہ ایتھے اگر تسی رہنا ہے تے ایتھے دے سسٹم نال چلنا ہے۔ جی، جی پتر، کے گل ہے؟ اچھا، تے تسی ایتھے دے سسٹم نال چلنا ہے۔ باقی میرے صرف ویڈیو بنان دا مقصد ہے، ہن دو بیٹے نیں، اینوں کارڈ لبھا ہے، ریزیڈنس کارڈ، اوہنوں PR لبھی ہے۔ تے ہور ہن فیر دوبارہ ایہدا جو ٹائم آوے گا، اپلائی کراں گے تے انشاءاللہ اینوں وی جناب میری PR ملے گی۔ لہٰذا ہر چیز دا اک ٹائم ہے۔ اسی سوڑے پے جانے آں، میرا یہ نہیں ہوندا پیا، میرا وہ نہیں ہوندا پیا۔ میرے بچے حالانکہ ایتھے ہی پیدا ہوئے نیں، سویڈن وچ ہوئے نیں سارے بچے۔ تے ویکھو، ایہہ بس ہر اک دا اپنا حساب ہے۔ ہن اوہ ویکھو، چھوٹی بیٹی، اوہنوں پاسپورٹ لبھا ہے اور انہاں نوں جناب کارڈ۔ بہرحال اللہ دا لکھ تے ہزار شکر ہے جی۔ جیہڑے دوست کاغذاں چ مشکلاں چ نیں، اللہ انہاں دیاں حل کرے۔ یقین کرو، بڑی خوشی ہوندی ہے۔ اور اسی تے فیر یونان وچ رہے عرصہ دراز توں انہاں چیزاں نوں سہکدے سی، PR، دوسرے، تیسرے، تے انہاں چیزاں واسطے۔ تے باقی اپنا بہت زیادہ خیال رکھو، خوش رہو، خوش رکھو۔ بڑی چھوٹی زندگی ہے، رب سوہنے دے حوالے۔ اللہ حافظ۔